بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، میں ہمیشہ توں آکھدا آیا ہاں کہ کوئی وی ریاست کسے مخصوص سیاسی گروہ یا مذہبی جماعت دے ہتھوں یرغمال نہیں ہو سکدی۔ ریاست دا مطلب وی آئین تے قانون دی رہنمائی وچ نظام نوں چلانا ہے۔ جے کوئی ریاست بلیک میل ہون لگ پوے یا فیر کوئی گروہ، اوہدا تعلق کسے وی نظریے یا سوچ نال ہووے، ریاست اتے دباؤ ودھا لوے، اوہدے کولوں اپنیاں منگاں منوا لوے، تے فیر اجہی ریاست دے وجود اتے سوالیہ نشان لگ جاندا ہے۔ ساڈی بڑی بدقسمتی ہے کہ اسی پچھلے 78 ورھیاں توں بار بار اجہیاں طاقتاں دے ہتھوں بلیک میل ہوندے آئے، جیہڑیاں ریاست اتے دباؤ بناندیاں، احتجاج کردیاں تے کدی سرکاراں نوں ایہہ جتاؤندیاں کہ اوہناں دے بغیر نظام چل ہی نہیں سکدا۔ میں کوئی اک مثال نہیں دیندا، اجہیاں بے شمار مثالاں نیں جنہاں وچ سیاسی جماعتاں دے ذمہ دار نیں۔ تے خیر، مذہبی جماعتاں تے ہمیشہ ہی اجہی راہ لبھدیاں رہیاں، جس تے ٹردیاں حکومت کولوں اپنی مرضی دے فیصلے کروا لین۔ مذہبی جماعتاں جنہاں نے سیاست وچ پیر پایا، اوہ ہمیشہ توں مذہب دے ناں اتے ریاست نوں بلیک میل کردیاں رہیاں۔ حالانکہ ہر واری مذہب دا مسئلہ نہیں سی ہوندا، بس ایہہ جماعتاں اپنے نظریے دے مطابق معمولی مسئلے نوں وی مذہبی بنا کے سرکاراں نوں بلیک میل کردیاں رہیاں۔ انج ہی ساڈے ملک دے طاقتور طبقے ہون، وکیل ہون یا فیر دوجے اجہے شعبے جیہڑے اپنی حیثیت وچ ساڈی ریاستی مشین دا حصہ نیں، اوہناں نے وی اپنی اپنی لوڑ مطابق بعض حلقیاں نال رل کے سرکاراں نوں نک نال لکیراں کڈھن تے مجبور کیتا۔ ہور تے ہور، جد وی ساڈی کوئی حکومت وقت توں پہلاں رخصت ہوئی، ایہدے وچ وی اجہے احتجاج شامل سن، جنہاں دی نہ تے ریاست نوں لوڑ سی تے نہ ہی اوہناں لوکاں وچ کوئی لوکائی دا یا خیر دا پہلو نکلدا سی۔ سجن پیاریو، ہن جو تحریک لبیک دی قیادت نے کیتا، میں اس بارے بار بار آکھدا رہیا کہ اوہ ہوش دی بجائے جوش نال کم لے رہی ہے۔ ایہہ موقع نہیں سی کہ غزہ یا فلسطین دے ناں اتے اک اجہا احتجاج شروع کر دتا جاندا، جیہدے بارے بار بار ایہہ تاثر ملدا کہ اسلام آباد جا کے ضرور کوئی پرتشدد کارروائی ہووے گی۔ لبیک دے احتجاج توں پہلاں جس قسم دیاں تقریراں سامنے آ رہیاں سن، اوہناں مگروں میں بار بار آکھدا رہیا کہ مینوں اس واری حالات چنگے نہیں لگ رہے۔ میں لبیک دی قیادت نوں ایہہ پیغام گھلیا کہ تسی وی اوہ رستہ اختیار کرو جیہدے اتے ٹردیاں لوکائی دی ترجمانی کر سکو۔ احتجاج دا بڑا ویلا پیا ہے، ساری عمر پئی ہے سڑکاں بند کرن لئی تے طاقت دا مظاہرہ کرن لئی۔ میں اپنے ولاگاں راہیں وی بار بار آکھدا رہیا کہ لبیک دی قیادت نوں مولانا فضل الرحمن توں سبق سکھنا چاہیدا ہے، جیہڑا اپنے کارکناں نوں کدی اجہی مشکل وچ نہیں پاندا جیہدے وچوں نکلنا ہی مشکل ہو جائے۔ بہرحال، لبیک دی قیادت دے اوہ مسیت جیہڑے ہر حال وچ چاہندے سن کہ کسے وی طرح ملک وچ فساد برپا کیتا جائے، سرکاراں نوں چیلنج کیتا جائے تے اپنی طاقت انج منوائی جائے کہ ساڈے توں بنا اس ریاست وچ کوئی پتا وی نہیں ہل سکدا۔ ایہہ تے تصویر دا اک رخ ہے، جیہدے وچ سانوں لبیک دی قیادت دی سیاسی ناپختگی وکھالی دیندی ہے۔ جیہڑا بندہ ماڑا موٹا وی سیاسی شعور رکھدا ہے، اوہنوں واضح نظر آ رہیا سی کہ لبیک دے اس فیصلے نال لوکائی دے نظریاتی جڑ کوئی نہیں۔ ایہہ کمزور فیصلہ سی، پر کی ایہہ غلط فیصلہ سرکار نوں قتل عام دا جواز فراہم کر سکدا ہے؟ کی لبیک دی قیادت نے ایڈی وڈی غلطی کر چھڈی سی کہ تمام تر ریاستی وسائل تے طاقت استعمال وچ لیا کے ایڈا پرزور جواب دتا جائے کہ احتجاج کرن دی سوچ وی اپنی موت دے پروانے اتے دستخط کرن دے مترادف ہو جائے؟ کی سرکار لئی لازمی سی کہ اوہ مریدکے وچ آپریشن کر کے لاشاں ڈیگے؟ چلو، من وی لئیے کہ احتجاج کرن والیاں کول وی اسلحہ سی۔ کی ایہہ مسئلہ مذاکرات راہیں حل نہیں سی ہو سکدا؟ خاص کر اس ویلے جد سٹیج توں بار بار ایہہ اعلان کیتا جا رہیا سی کہ رب دا واسطہ جے، گولیاں نہ چلاؤ، ساڈے نال گل بات کرو، مذاکراتی ٹیم جو آکھے گی اسی کرن نوں تیار ہاں۔ ایہدے مگروں وی سرکار نے گولی چلائی، نہتے لوکاں اتے اوہ ظلم کیتا جیہدا پتہ سانوں اج نہیں تے کل ضرور لگے گا۔ میں فیر اپنی اوہ گل دہراواں گا کہ جد سٹیج توں بار بار اعلان کیتا جا رہیا سی کہ ساڈے نال گل بات کرو، اور فیر لیاقت بلوچ نے پنجاب دی سینئر وزیر نوں فون کر کے آکھیا کہ مسئلہ گل بات نال حل کر لئیے۔ مطلب، لیاقت بلوچ وی احتجاج کرن والیاں نال گل بات کر رہیا سی۔ اوہ ہی نہیں، ہور وی کئی سیاسی جماعتاں کوشش کر رہیاں سن کہ کسے طرح وی معاملات اس نہج تے نہ اپڑن جتھے ساڈی ریاست دے دامن اتے لہو دے دھبے وکھالی دیون۔ مولانا فضل الرحمن نے وی اک دیہاڑے پہلوں سرکار نوں آکھیا کہ اس معاملے نوں اس موڑ تے نہ لے جاؤ جتھوں واپسی ناممکن ہو جائے۔ ایہدے باوجود سرکار نے جس ایکشن the فیصلہ کیتا، میں سمجھدا ہاں کہ اوہ بہت انتہائی سی۔ ایہہ مسئلہ گل بات نال حل کیتا جا سکدا سی، پر ساڈی پنجاب سرکار نے طاقت استعمال کرن the option چن کے اک اجیہے سفر دا آغاز کیتا جیہدی منزل کدے وی پرسکون نہیں ہو سکدی۔ سجن پیاریو، میں سارا قصور لبیک دی قیادت دے کھاتے وی نہیں پا رہیا۔ اوہنے ضرور غلطیاں کیتیاں، اوہناں دا طرز عمل وی سراہن یوگ نہیں سی، پر اس توں ودھ قصور سرکار دا ہے، کیوں جے سرکاراں دا ہمیشہ توں فرض ہوندا ہے کہ اوہ تحمل توں کم لین۔ جے کوئی زیادتی کر وی دیوے تے سرکار برداشت کردی اے، کیوں جے سرکار دا پہلا سبق ہی تحمل، بردباری تے معاف کر دینا ہوندا ہے۔ مریدکے وچ جیہڑا سانحہ ہویا، اوہنے کئی گھر اجاڑ دتے۔ مرن والے اسے قوم دے پتر سن۔ اوہناں دا تعلق پولیس نال سی یا فیر احتجاج کرن والے لبیک نامی جماعت نال۔ بربادی ساڈی قوم دیاں اوہناں ماواں دی لتھی، جنہاں اپنے جوان پتر گوا لئے۔ اوہناں بھیناں دے مقدر سڑ گئے، جنہاں دے ویر چنگے بھلے گھروں گئے سن، پر واپس زندہ نہیں پرتے۔ جو ہویا، بہت برا ہویا۔ ایہدا کوئی ازالہ ہو ہی نہیں سکدا۔ میری تے سوچ ہی جواب دے رہی ہے کہ اینے وڈے پیمانے اتے بربادی دی اجیہی تاریخ لکھی گئی، جیہڑی ساڈی ریاست تے سیاست لئی بڑی مدت تک اک طعنہ بن کے زندہ رہے گی۔ بہرحال، ہن جو ہونا سی، ہو چکیا۔ جنہاں دے مقدر سڑنے سی، سڑ چکے۔ میں سرکار نوں گزارش کراں گا کہ کم از کم اس ظلم دا شکار ہون والے خانداناں نال ہمدردی دا اظہار کیتا جائے۔ اس سانحے دی کی وجہ ہوئی تے کیوں اس قدر انتہا پسندی دا مظاہرہ کیتا گیا، ایہدا وی نتارا کرنا بہت ضروری ہے۔ اس قدر سفاکی نال آپریشن the فیصلہ کنے کیتا تے لبیک والیاں نوں کون مشورہ دے رہیا سی کہ اوہ اینا اگاں چلے جان کہ واپس مڑن دا راہ ہی بھل جائے؟ سجن پیاریو، میرا پنجاب لہو لہان ہے۔ اس اداس کر دین والی گھڑی وچ ہر اوہ دل دکھی ہے جیہڑا پنجاب تے پنجاب دے پتراں لئی تڑفدا ہے۔ میں صرف ایہو آکھاں گا کہ ساڈے دیش وچ اجیہی سوچ دی لوڑ نہیں جیہڑی بربادی تے تباہی نوں پروان چڑھائے۔ سانوں امن تے سکون دا سبق دین والی اوہ سوچ دی لوڑ ہے جیہڑی ساڈے صوفیاں نے اختیار کیتی، جیہدی سکھیا ساڈا مذہب دیندا ہے تے ساڈے بزرگاں نے جیہڑی راہ سانوں وکھائی ہے، جس راہ دی منزل بھائی چارہ تے اک دوجے دی کوڑی گل وی برداشت کرنا ہے۔ ایہہ شدت پسندی تے اتگردی توں اسیں تاں ہی چھٹکارا پا سکدے ہاں جے بابا فرید تے بابا بلھے شاہ دی فکر نال اپنیاں سوچاں آباد کراں گے۔ سانوں ہن کسے وی اجیہی سوچ دی لوڑ نہیں جیہڑی انتہا اتے جا کے دوجے دی زبان کھچ لین دی ترغیب دیوے، جیہڑی سوچ مخالف نظریہ رکھن والے نوں مڈھوں مکاون دی تحریک دیوے۔ اس دعا دے نال اجازت دیو کہ رب سچا ساڈے پنجاب وچ ساڈے صوفیاں دی سوچ دا چانن عام کرے۔ انتہا پسندی سوچ، اوہ بھاویں کسے گروہ ولوں ہووے یا جماعت ولوں، اوس سوچ دی تھاویں محبتاں دا رنگ آ جائے۔ جے کر اسیں اپنے بزرگاں دی تعلیمات اتے عمل کراں گے، تاں ہی ساڈی ریاست امن تے آشتی دا گہوارا بن سکدی ہے، نہیں تے جس راہیں اسیں جا رہے ہاں، ایہہ راہ بربادی دے سوا ہور کسے پاسے نہیں جاندی۔ اللہ سچا ساڈی ریاست نوں، ساڈے لوکاں نوں اپنے حفظ و امان وچ رکھے، سانوں برداشت کرن دی ہمت دیوے تے اسیں دوجے دے وجود تے نظریے اتے مکالمہ کرن دی راہ اختیار کریے۔ اج لئی اینا ہی، فیر ملاں گے۔ اجازت دیو، رب راکھا۔